صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. صحابو اور میرے پیارے پیارے ساتھیوں، اے بھائی ایک تو رکا کہ ساڈے انجمن دے سیکٹری میرے دوست اور بھائی جناب شیخ محمد اسماعیل صاحب شاکر، انہاں دی خوش دامن دا انتقال اس ہفتے ہو گیا ہے. دعا کرو کہ اللہ انہاں نو کروٹ کروٹ جنت عطا فرمائے. یعنی انہاں دے بچیاں دی نانی دا انتقال ہو گیا ہے. اللہ اونا اما جان نو اعلی علیین عطا فرما. ایک اور دوست نے لکھا ہے کہ اے بیگم جلال الدین صاحب جنہ دی عمر 80 سال سی تو ایتھے جمعہ پڑھ دیا سن، یہ بھی فوت ہو گئی نے. دعا کرو اللہ انہاں نوں بھی کروڑ کروڑ جنت عطا فرمائے. ایک اور دوست رکا لکھا میرے کاروبار واسطے دعا کرو اللہ یہ کاروبار نو چمکا دے. ایک اور دوست نے لکھا ہے کہ بی بی کو فوت ہو گئی ہے لین پار، اللہ انہوں بھی جنت الفردوس عطا فرمائے. آج تے فوت ہو جاندے رکے سارے آ گئے ہیں، اللہ مہربانی کرے. ایک اور دوست نے رکا دیتا ہے کہ میرا بیٹا بیمار ہے، اللہ انہوں صحت کاملہ عطا فرمائے. ایک اور دوست رکا لکھا ہے کہ بیت المقدس میں جو جماعت ہوئی سی تے اذان کنے آکھی سی، کتنے پڑھیا جائے گا. میرے دوست عام روایتاں سے ملتا کہ جبریل نے اذان کی سی. خیر پوچھ لینا چاہیے، کوئی حرج نہیں. ایک دوست نے ہاں مینو یاد کرا دیتا رکا دے کے الحمدللہ الحمدللہ. دیکھو بھائی
بھی پڑھانا آ جائے 18 اپریل جمعے دے دن بھولتے نہیں گئے؟ دسو جمعہ کتنے جا کے پڑھنا؟ ماشاء اللہ میری قوم جاگتی ہے تے ہن کہہ دیو نا چلو چلو لاہور، چلو چلو انشاءاللہ الرحمن میرے رب نو منظور ہویا تے اہل حدیثاں دا او جلسہ ایک تاریخی جلسہ ہو. میں اس ہفتے بھی تے پچھلے ہفتے مختلف اضلاع دا دورہ کٹ کے آیا. اس ہفتے ہی ملتان گیا، بہاول پور، یزمان، رحیم یار خان، خانپور، انہاں شہراں چ ہو کے آیا. بڑے بڑے جلسے سن. انج معلوم ہوندا سی پیا کہ جویں موچی دروازہ ایتھے ہی ہے. خدا دی قسم لوکاں دی انی تڑپ، کوئی آندا جی 5 بساں ہون گیاں، کوئی آندا 10 بساں ہون گیاں، کوئی آندا 20 بساں ہون گیاں. اور خوشخبری سناواں الحمدللہ 200 بس گوجراں والیوں جا رہی. کنے سو؟ میں پچھلے جمعے بڑی اپنے ہوا بننی سی کہ 50-60 بساں جان گیاں. ہن مصدقہ اطلاع ہے کہ 200 بس پوری گجراں والے شہر تو تانوں یاد ہونا چاہیے جیڑی کانفرنس ساڈی ضیاء الحق دے وقت وچی سن 77 ہوئی سی مینارے پاکستان. اخبارات نے اس مینارے پاکستان کانفرنس دے اجتماع نو 22 لاکھ دے نال تعبیر کیتا سی کہ 22 لاکھ افراد نے آ کے تے نماز جمعہ مینارے پاکستان ادا کیتی. اور میرے بھائی اے تے جیڑی ہے نا کانفرنس 3 دن دی سی تے لوگ سمجھنے کون جائے 3 دن، کون بیٹھا رہے. تے جیڑا جلسہ موچی دروازے دا یہ 3 گھنٹے دا. کنے گھنٹے دا؟ 4-5 بجے ختم ہو جانا. تے میں ہن تواڈے کو یہ پوچھنا کہ تسی اپنے مسلک دی عظمت واسطے 3 گھنٹے کئی سالاں دے بعد ٹائم دے سکتے ہو کہ نہیں؟ دسو. اجے نہیں، اجے نہیں، اجے نہیں. ہاتھ تھلے کر لا. اے جڑا ہفتہ گزریا نا میں رحیم یار خان جا رہا سا تے جہاز وچ میرے ہاتھ چ ایک اخبار آ گیا. خدا دی قسم میں خبر پڑھی تے میں ایک لحاظ نہ اتنا متاثر ہویا. سنو خبر کی سی کہ رائے ونڈ تو اے پچھلے ہفتے 20,000 آدمی دیاں جماعتاں نکلیاں نے. کنے ہزار؟ یہ خبر تساں بھی کسے پڑھی ہے؟ اس ہفتے دی خبر ہے. میں تے اخبار جا کے اتھی دیکھیا 20,000 آدمی جماعتاں دی شکل وچ تبلیغ تے نکلیا رائے ونڈوں. تے کنے کنے دن واسطے؟ کوئی سال واسطے، کوئی 6 مہینے واسطے، کوئی 3 مہینے واسطے، کوئی 40 دن واسطے، کوئی 10 دن واسطے. گھٹ تو گھٹ 10 دن واسطے. اور ویکھو لوگ 6-6 مہینے سال سال تبلیغی جماعتاں جا رہے ہیں. تسی یار 2-2.5 گھنٹے واسطے نہیں جا سکتے؟ جاؤ گے؟ اور بولو جاؤ گے؟ تے جان واسطے سواریاں دا انتظام کرواؤ گے؟ نہ ہوں ٹھنڈے پا گئے. کئیاں دا زور اتنے ہی نکل گیا سارا. پچھلے جمعے میری جماعت الحمدللہ زندہ ہنے پتہ لگ جائے. دیکھو نا ماشاء اللہ اشتہار چھپ گئے کاموں کی ولو یوتھ فورس ولو بھی. یوتھ فورس کاموں کی الحمدللہ ثم الحمدللہ اتنا کم کر رہی ہے اور اتنا پیش ہر مسئلے میں. سنو ادو تے تسی سمجھ ہو گے مذاق. ہن تانوں پتہ لگا کہ یوتھ فورس دی کتنی ضرورت ہے. اور پتہ لگا جی کہ نہیں؟ جماعت اسلامی ایک کتنی بڑی جماعت ہے اس ملک میں منظم.
وہ جماعت دی پوری طاقت نے نوجوان تے پتہ جی انہیں کھیر کھانے نے کٹ کٹ کے کٹیا کہ نہیں؟ کٹنا انہوں چاہیے سی یوتھ فور اہل حدیث نو، پر بازی وہ لے گئے نا، وہ حلوا نان کھا کے نا داتا دربار تو تے مولوی مچھا مچھا تے داڑیاں واہ وو کے نکلے، بودے سوار کے زلفاں کٹوا کے نکلے تے جاندے اگوں پھر ایسے لتر پائے ہونا دینے مارے گئے اسی سوادے آزم سانو بڑی کٹ پئی ہے، سانو بڑی انج اسی بہت انج کوٹ سانو بڑی پئی، وہ جن بہتی وہ کٹ بھی تے بہت ہی پینی سی نا روح بہادری نو۔ ایک ملا نے کل پرسوں کتے آخیا یزدانی آندا 20-25 لاکھ دا مجمع ہونا، یہ تے 20-25 ہزار بھی نہیں ملک وچ۔ خدا دی قسم اٹھا کے کہنا میرا تے رمضان دا مجمع ہی 20-25 ہزار دا کاموں کی ہو جاتا ہے، اور تینوں اپنا ہی چہرہ دستا شیشے وچ، شیشہ ایک دا نک سی ایڈا موٹا، تو شیشہ راہ چ پیا سی پھڑ کے ویکھیا نا تے انہوں نک اپنا دسیا سی نا موٹا پکوڑے ورگا، تے انج کر کے نا شیشے نو مار کے نا ایک ہاتھ تے توڑ آندا ایڈا بھڑا شیشہ، یہ جہا شیشہ میں نہیں دینا، وہ گسے جا کے شیشہ تھلے ماریا تو ٹوٹ گیا، بھلیا مانتا شیشے دا قصور نہیں تیرے نک دا قصور، تینوں اپنا ہی چہرہ دسدا، اور وہ لتر پے نے موچی دروازے وچ بریلویاں نو کہ انہاں دیاں نسلاں یاد رکھ، اینو تے گمنڈ ہونا نا کہ اسی بہتے ہاں۔ سن میرا یہ دعوی کہ بریلوی واقعی ملک وچ بہتے نے، بولو بریلوی واقعی ملک وچ، لیکن نورانی نال نہیں پیپل پارٹی وچ، کدے وچ 80% بریلوی پیپل پارٹی وچ نے تے 5% بریلوی دوسریاں پارٹیاں وچ نے، کوئی تحریک استقلال وچ، کوئی مسلم لیگ کوئی انہاں جماعتاں جو وہابی نہیں نظر آئے گا، جو نظر آئے گا تے 1000 وچوں ایک، 1000 وچوں 100 چوں ایک نہیں، 1000 چوں ایک۔ تے میرے بھائی میں پوچھنا پی ڈی پی وچ بھی بریلوی، طریقہ اصلاح وچ بھی بریلوی، 80% پیپل پارٹی وچ بھی 80% میں گھٹ آخیا، 90% بریلوی پیپل پارٹی وچ نے، تے او دے وچ 5% دیوبندی ہون گے تے کچھ شیعہ ہون گے، گویا کہ باقی رہ گئے 5% جڑے بندے نے نا بریلویاں دے، او نورانی نال 5% کنے، تے او 5% وچوں بھی ایویں جمعراتی ملوانے شلوانے، جنہ دا کھیر دا مسئلہ ہے نا حلوے دا مسئلہ، او نورانی نال نے۔ انج سمجھدار لوگ، کاروباری لوگ، چودھری لوگ، کارخانے دار لوگ، بڑے بڑے رئیس لوگ، اے نورانیاں نال کوئی نہیں، بولو انہاں مولویاں نال کوئی نہیں۔ ایتھے ہی تجربہ کر لو، اے مولوی بھی بندے کٹھے کرے ہاں تے ادھر کو پیپل پا دا چیئرمین کٹھے کرے، پتہ لگے گا تیرے نال لوگ نے کہ تے نال لوگ نے، تینوں ایویں خماری چڑھی ہے تے نالے اوتھے دودھ ہو جانا، پانی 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 ہو جانا۔ 10 تاریخ نو بے نظیر نے بھی لاہور آنا تے نورانی نے بھی لاہور آنا، ویکھاں گے کیویں بے نظیر چڑھدی ہے نورانی دے سر تے، انشاءاللہ انہاں اوتھے دسنا ہی، سارے بریلویاں بے نظیر نو ہی ویکھن جانا، نورانی وال کسے جانا، لے آپے پتہ لگ جانا، تیرا غبار نکل جائے گا انشاءاللہ۔ اہل حدیث انشاءاللہ لکھاں دی تعداد وچ جان اور جاؤ گے۔ پچھلے جمعے کمو پیش 3300 روپیہ ہویا، آکھو الحمدللہ، تے انہاں 3300 وچوں 1500-1600 خرچ بھی ہو گیا، اشتہار لگے، بین لگا، میاں صاحب نے ماشاءاللہ ساڈے میاں صاحب فرمایا
10 बैनर मैं देवांगा। अज मैं चूंकि वो चांसलर आना सी रियाज यूनिवर्सिटी का, अलहमदुलिल्लाह जेड़े दोस्त इतों गए सन, 2 गड्डियां इतों गई ने, 2 बसां गुजरांवालियों गई ने, मुख्तलिफ जिलों चो आईयां सन। कमो पेच फरलांगा विच साडा जलूस एयरपोर्ट तो लग के ते बड़ी दूर तक शेरपा पुल तक दुनिया दी अखां पाट गई ने कि भाभी इन्ने ने मुल्क विच। अलहमदुलिल्लाह अज मैं उथों 10 बजे आया ते हुण फिर उत्थे इफ्तिताह है दफ्तर दा। मेरे भाई चूंकि मैं चाहना वा कि 200 बसां गुजरांवाले आउणियां ने ते कम अज कम 10-15 ते इत्थों होणियां चाहीदियां ने। और अज एक मामूली बस का कल असां पता कीता ते 700 रुपया दिहाड़ी दा मंगदा सी। किन्ने सौ? बस वाले दा पता कीता कल परसों तो कल गई 700 रुपया लांगा दिहाड़ी दा। ते जे 10 भी बसां हो तो किन्ने पैसे चाहिए ने? उठो फिर माशाअल्लाह, उठो उठो सारे उठो ना, उठो दस दियो ना कि असी जिंदा वा अपने मसलक वास्ते। और लोग ते जनाब साल 6-6 महीने चिल्ले पे देंदे ने और तुसी 6-6 रुपये नहीं दे सकते। उठो सारे उठो और पूरे दा पूरा मजमा एक बार हरकत में आ जाए और साबित कर देवो कि सानू अपने मसलक की आन दा, अपने मसलक की शान दा, वाकई अपने मसलक की गैरत दा, मसलक की हमीयत दा बड़ा माशाअल्लाह माशाअल्लाह लै तरे नहीं भाई नोट माशाअल्लाह। आ भाई साडे बुजुर्ग सारे उठो ना, जिंदी हुण लेट करनी है तुसा करनी है, उठो सारे। ये जेड़ा तुहाडा दिता 100-200-400 होएगा ये रब दी राह ते जाना मसलक जो तेरा कुरान हदीस है कि जो खर्च होना इंशाअल्लाह अल्लाह ने तेरे कारोबार च बरकतां पा देनियां ने। आ 200 रुपया देखो और साडे शेख इकबाल साहब साडे बुजुर्ग हाजी अब्दुलरहमान साहब दे साहबजादे दे गए ने, अल्लाह उहदे कारोबार च बरकत फरमाए। आ मेरे भाई मोहम्मद सादिक साहब ने 50 रुपए दिते ने। आ एक होर दोस्त 50 रुपया माशाअल्लाह दे गया। आ बच्चा किन्ने सारे नोट लैके आया, होर लैके आया। भाई जल्दी जल्दी आओ सारे उठो ना। और नौजवानों तुसी उठो, बीबियां भी हिस्सा पा के जान माशाअल्लाह, बीबियां भी हिस्सा पाउणगियां। इन्हां बच्चियां नूं दे के भेज दो, जेडे थल्ले दोस्त ने वो भी इकट्ठे कर लो, झोलियां वालियां दे झोलियां च पा दो, जेडे आप नहीं उठ सकते। उठो ना सारे उठो ना, कुछ ना कुछ हो जाए। मैं चाहना कि 10-15 बसां का इंतजाम हो जाए ताकि किसी दोस्त नूं किराया खर्चना ना पाए। इत्थे बसां खड़ियां कर देवांगे और ऐलान कर देवांगे, टाइम नाल सारे आके ते बसां विच तुसीं बैठ जाना, बसां दी छत्तां ते चढ़ जाना, झंडे बनाओ, बैनर लगाओ। और आज छोटे छोटे बच्चों ने पोस्टर शाया कर दिता माशाअल्लाह। अल्लाह मेरी जमात को जिंदा रखी माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। अच्छा अच्छा आया वेखो थल्ले बह दे, तुहानू की हो गया? अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। अजे बड़े बड़े लोग ने माशाअल्लाह। ऐ भाई हाजी मोहम्मद रमजान साहब मेरे प्यारे भाई गुजरा वालों तशरीफ लियाए ने, बाहर दे मुल्क हुंदे ने। उन्हें फरमाया एक सालम बस का किराया 700 रुपया मैं देना। शेख यूसुफ आने वाले थले बैठे ने, उन्हें 2 बसा माशाअल्लाह गल बन गई है। गल वो बच्चों को कलो निक्किया निक्किया ढेर लग चलिया भाई। 1 2 3 4 5 6 7 हाजी मोहम्मद रमजान साहब ने 700 रुपया दे दिता। आखो अल्हम्दुलिल्लाह। एक जरूरी जरा ऐलान है अहल हदीस यूथ फॉर कामों की बनो अल्हम्दुलिल्लाह बड़ी कामयाबी नाल ये प्रोग्राम जारी ते सारी है। और मैं समझना कि ये हर घर विच एक अद्धी दफा जरूर प्रोग्राम होना चाहिए। अल्हम्दुलिल्लाह दरसे कुरान पाक दा जेड़ा कल रात इशा दे बाद प्रोग्राम है, मेरे फाजिल बरादर हजरत अल्लामा अजीजुर रहमान साहब दरसे कुरान पाक इरशाद फरमाएंगे लाइन पार ऐसी इथों सीधा ही महला सलामतपुरा लैन पार जनाब मियां मुहम्मद शफी साहब सिविल जज अल्लाह उन्हां दी जिंदगी भी दराज फरमाए कि साडे अजीज ने भाई। और हम जमात हम मसलक बल्कि बड़ा ही ओते मर्दे कलंदर ही समझो। अल्लाह होर ओनू तरक्की नसीब फरमाए
اور اللہ دے بخت تے بھاگ دے ستارے نو چمکائے. اے ساڈے جج صاحب جڑے نے انہاں دے مکان تے کل رات انشاءاللہ الرحمن درس قرآن پاک ہوئے گا. اتنے جوگ در جوگ جاؤ، فوج در فوج جاؤ. ایک دوست نے رکا پتہ نہیں کہڑے دوست نے لکھ دیتا ہے، لکھا پتہ لگ گیا کہ یزدانی صاحب تسی کاموں کی چھڑ کے لاہور تر چلے ہو. نہ تینوں کتے خواب ہی آئی ہونی ہے. اور جے میں چلا بھی گیا گھر بار تو بدلتے رہتے ہیں تے جمعہ انشاءاللہ اتنے ہی پڑھا رہا گا. کوئی جمعہ اتنے ہی ہوتا رہے گا میرے بھائی، خطاب انشاءاللہ اتنے ہی ہوتا رہے گا. اس واسطے تینوں ایویں وہم ہی پی گیا ایڈی چھتی کوئی ایسی گل. انشاءاللہ اللہ میری زندگی رکھے، حالات تے عدل بدل ہوتے رہتے ہیں. کاموں کی دے اندر جب تک زندہ رہا گا انشاءاللہ میرا خطاب ہوتا رہے. اللہ تمہیں بھی آباد رکھے، خوش رکھے. تے خیر سبحان ربک رب. ہاں کل رات او بھائی یہ لاہور دے دوست بڑے پریشان نے. اصل گل ہے کہ میری تقریر سی لاہور، اور جدن جیلے مینوں لے گئے سن ادھر لاہور تقریر بھی سی. تے سنو لاہوریو، انشاءاللہ جڑا اگلا ہفتہ آ رہا ہے نا، ایک تے کل ہفتہ ہے، اگلے ہفتے عشاء دی نماز دے بعد انشاءاللہ میں لاہور گنج مغل پورے حاضر ہوواں گا اور انشاءاللہ کتاب و سنت دی بارش وسے اگلے ہفتے رات نو. ایک تے کل ہفتہ ہے 98واں دن، تہاڈا جڑا ہدار رہ گیا ہے انشاءاللہ میں لا دیں گا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید المرسلین. مولا کریم اپنی توحید سمجھ عطا فرما. اے میرے اللہ اپنے پیغمبر دا سچا تابعدار بنا. اے میرے مولا جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما. اے میرے مولا جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما. اے رب العالمین جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما. رب العالمین مسلک اہل حدیث دا غلبہ تے چرچا فرما. اے میرے اللہ نظام اسلام دا پاکستان چ نفاذ فرما. اے میرے اللہ سانو ساڈیاں اولاداں نو تے حکمراناں نو نیک تے نمازی بنا. اے میرے اللہ اے جن لوگ تیرے درد فقیر آئے نے اللہ نے چولیاں رحمت تے کرم نال بھر دے. اللہ لوکاں نو ہور بڑے دروازے اللہ اہل حدیث تیرے دروازے نو چھڑ کے کیڑے دروازے تے جان. اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے. اگر تیرے دیوانے لوٹ جائیں یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے. اللہ جڑے تیرے کول جا چکے نے اللہ انہاں دے گناہاں نو معاف فرما. اللہ جڑے ساتھی وفات پا چکے نے انہاں دیاں قبراں منور فرما. صلی اللہ علیہ محمد و آلہ اجمعین.